میں اتنے ایک اصلاحی گفتگو بھی کر جاواں، اصلاحی پیغام ہی دے جاواں کہ دوستان گرامی اے جڑا دور جا رہا وے، کرونے دا دور جا رہا وے، وبا دا دور جا رہا وے، بیماری دا دور جا رہا وے، دوستان گرامی اس دور دے وچ، نازک دور دے وچ اللہ دی بارگاہ چ اسی دعاواں بھی کیتیاں، دعاواں کرنے بھی پے ہاں، اذاناں بھی دے رہے ہیں، اذاناں دیاں گے بھی، اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ چ معافی بھی منگاں گے، روواں گے بھی، عرض کریں گے یا اللہ، اور رو بھی رہے ہیں، روندے بھی پے ہیں، یا اللہ تو اتنا سخت ناراض ہے کہ یا اللہ اجے تک تو ساڈے نال صلح نہیں کردا، یا اللہ اسی تینوں نبی دا واسطہ دینے ہیں، جڑا نبی تیرے نال محبت کردا، جس نال تو محبت کرنا ہے، یا اللہ اس نبی دا واسطہ دے کے تیری بارگاہ چ وسیلہ اس نبی نو بنا کے دعا کرنے، یا اللہ صحت تندرستی عطا فرما۔ دوستان گرامی میں پر زور اپیل کراں گا کہ اجے بھی اذاناں دینیاں بند نہ کرنا، اذاناں بھی دو، نمازاں بھی پڑھو۔ میں آج ایک جگہ پڑھیا کہ نماز پڑھنی چاہیے، نماز ضرور پڑھنی چاہیے، پر کیوں، کس وجہ سے پڑھنی چاہیے؟ میرے آقا دی اکھاں دی ٹھنڈک ہے، نماز میرے آقا دی اکھاں دی ٹھنڈک ہے، میرے نبی دی اکھاں نوں ٹھنڈک پہنچ دی ہے جڑا بندہ نماز پڑھدا ہے۔ سنو حدیث فرمایا وقرۃ عینی فی الصلاۃ، نماز میری اکھاں دی ٹھنڈک ہے، نماز میری اکھاں دی ٹھنڈک ہے۔ فرمایا جڑا میرا ہوے گا، جڑا میرا محب ہوے گا، محبت کرنے والا ہوے گا، وہ نماز پڑھ کے میری اکھاں نوں ٹھنڈک پہنچاوے گا۔ اذاناں بھی دو، نمازاں بھی ادا کرو، اللہ دی بارگاہ گڑ گڑا کے رو تے معافی منگو، یا اللہ سانو ساڈے گناہاں دی معافی دے دے، یا اللہ ساڈے نال راضی ہو جا، مولا ساڈے نال صلح کر لا، مولا تیری ساڈی صلح ہو گئی تے سارے کام ٹھیک ہو جانے، تو بیلی تے سب جگ بیلی، پھر ان بیلی بھی پھر بیلی، یا اللہ اسی تے معافی دے طلبگار ہاں، سانو پتہ ہے یا اللہ اسی بڑے گناہ کیتے نے، مولا اسی گناہ کرنے ہاں، یا اللہ ساڈے کو گناہ ہوندے نے، پر اسی تیرا بوہا نہیں چھڈنا، مولا تیرے بوہے تے بیٹھ کے تیرے کولوں اسی معافی لینی ہے، مولا تو ہی معاف کرنا، یا اللہ ساڈا ایمان وحدہ لا شریک، یا اللہ تو واحد ہے، تیرے تو علاوہ کوئی نہیں جدے بوئے تے اسی جاواں گے سانو معافی ملے گی، یا اللہ اسی تیرے کول بہنا، تیرے کول ہی رہنا، یا اللہ تیرے بوئے کول اسی معافی دی امید رکھنے ہیں، یا اللہ تیری رحمت بڑی وسیع ہے، مولا تیری کریمی بڑی وسیع ہے، یا اللہ اسی پڑھنے ہیں کہ تو الرحمن الرحیم ہے، تو رحیم ہے، تو کریم ہے، یا اللہ اسی جبار تے قہار وال نہیں بندے، یا اللہ تو جبار تے قہار کافراں واسطے میں، یا اللہ ایمان والے واسطے تو الرحمن الرحیم ہے، یا اللہ تیری جباری تے قہاری دا انکار نہیں کہ تو جبار بھی ہے، تو قہار بھی ہے، لیکن اسی تینوں جبار تے قہار تیری صفت کافراں واسطے مننے ہیں، مولا اسی ایمان والے ہیں، مولا تیرے محبوب نال محبت کرنے والے ہیں، یا اللہ ٹھیک ہے اس بڑے گناہگار ہیں، پر مولا ایک باری یہ تے ویکھ تیرے محبوب دی امت چوں، مولا اسی گناہگار ہاں، ادھے چ کوئی شک نہیں، پر ایک بار تے ویکھ اسی تیرے محبوب دی امت چوں ہاں، اسی تیرے محبوب دی امتی ہاں، یا اللہ اپنے نبی دا امت ہی سمجھ کے معاف کر دے، مولا ساڈے گناہاں نوں معاف کر دے، ساڈے عیباں تے پردے پان والیا، ساڈے عیباں نوں کجن والیا، ساڈے گناہاں نوں اپنے پردے تھلے رکھن والیا، یا اللہ اسی یہ سنیا میں ماں پیار کرے پتر دے نال تے ماں پتر نوں تھوڑی جی بھی تکلیف ہوے تے ماں دیاں چیخاں نکل جاندیاں نے، ماں برداشت نہیں کردی، پتر رات نوں لیٹ گھر آوے تے ماں پریشان ہو جاندی ہے، یا اللہ اسی سنیا میں کہ ماواں پتراں نال بڑے محبت کردیاں نے، پتر دے کوئی تکلیف آوے ماں برداشت نہیں کردی، بلکہ جے پتر اپنا جناب اللہ کسی پریشانی چ پی جاوے تے ماں دعا کردی ہے، یا اللہ میرا پتر پریشان نہ ہوئے جڑی تکلیف انہوں دینی ہے، یا اللہ منو دے دے، یا اللہ میں سنیا میں پڑھیا وے حدیث تے لفظ نے، یا اللہ ماں انی محبت کر دی ہے، تو تے 70 ماواں جی نہیں پیار کرنا وے، مولا تو تے 70 ماواں جی نہیں محبت کرنا وے، یا اللہ اسی تینوں او 70 ماواں دی محبت واسطہ دینے ہیں، تیری اس محبت دا تینوں واسطہ دینے ہیں، یا اللہ تو 70 ماواں جی نہ پیار کرنا وے، محبت کرنا، ایک ماں دی محبت دا مان انہاں وے، انہاں او دا معاوضہ کوئی نہیں دے سکدا، انہی محبت دا او دا جناب برابری کوئی نہیں کر سکدا، او دا ناپ تول نہیں کر سکدا، ایک ماں دی محبت دا، مولا تو تے 70 ماواں جی نہ پیار کرنا وے، یا اللہ تینوں ماں دا واسطہ ہی، مولا اس محبت دا واسطہ ہی، یا اللہ اس گناہگار امت نوں معاف فرما چھڑ، گناہگار امت نوں معافی دے چھڑ، یا اللہ معاف کر چھڑ، یا اللہ معاف کر چھڑ، مولا اسی تیری بارگاہ توبہ استغفار بھی کرنے ہیں، مولا اسی
तेरी बारगाह च माफ़ी भी मंगने हैं या अल्लाह असी रो के भी मंगने हैं मौला असी गिड़गिड़ा के भी मंगांगे मौला हाथ जोड़ के भी मंगांगे इस बीमारी तो निजात अता फरमा मौला जेड़े बीमार ने उन्होंने सेहत कामला अता फरमा मौला अपना करम ते अपना फजल फरमा खुश रहो अहले चमन हम मुसाफिर अलविदा ज़िंदगी रही तो फिर मिलेंगे जब कभी मौका मिला व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। ऐसी मज़ीद वीडियो देखने के लिए हमारे चैनल को सब्सक्राइब करें एंड बेल आइकॉन को भी प्रेस कर दें ताकि आप किसी भी वीडियो को मिस ना करें। शुक्रिया।